دے اوپر پٹھی دے اوپر چولہے دے اوپر روٹیاں پکا رہی ہوئے. اے تندور جیڑا ہے روٹیاں لگیاں نے فل گرم پریا ہویا ہے. اے چولہے دے اوپر توے دے اوپر روٹی پائی ہوئی ہے. ادھروں خامد آ کے آواز لگا دے, خامد دعوت دے دے, خامد بلا لے. میرے پیغمبر نے فرمایا روٹیاں نو چھوڑ دیتا جائے, اے بلدی اگ نو چھوڑ دیتا جائے. اے چل روٹیاں جلدیاں نے جل جان, لیکن اپنے خامد دی نافرمانی نہیں کرنی, اپنی خامد دی آواز دے اٹھ پینا ہے. ذرا اس حدیث نو ذرا سننا توجہ دے نال. حالانکہ بڑے بڑے اہم ترین معاملات کائنات دے اندر ہے, لیکن نبی پاک نے روٹی تے تنور دا ذکر کیوں فرمایا ہے؟ آپ دے فرماون دا مقصد ہے وے سب نالو مشکل ترین کام میں عورت واسطے کہ چل دے ہوئے چولہے دے اوپروں اٹھنا سب نالو مشکل ترین کام میں بلدی پٹھی نو بلدیاں چھوڑ کے خاوند دی بات نو پورا کرنا مشکل ترین کام میں. میرے پیغمبر نے فرمایا اے روٹیاں جل جان برداشت ہے, لیکن خاوند دی نافرمانی برداشت کوئی نہیں. رب نو فرمایا کہ وہ خاوند دی فرما برداری کرے. اور دوسری روایت بخاری پاک دے اندر میرے پیغمبر نے فرمایا جدو خاوند بیوی نو بلائے اور دعوت دے تے اے بیوی انکار کر دے, اے خاوند ناراض ہو جائے اور ناراض ہو کے اپنے بستر تے لیٹ جائے اور سو جائے. بیوی بھی سو گئی ہے, ناراض خاوند بھی سو گیا ہے. میرے پیغمبر نے فرمایا اے ناراض خاوند جس وقت رات نو بستر تے سوندا ہے, اللہ دے نورانی ملائکہ فرشتے ساری رات اس عورت دے اوپر لعنتاں بھیجدے رہندے نے, لعنتاں بھیجدے رہندے نے اس عورت تے جڑی ناراض کر کے اپنے خاوند نو بڑے سکون نال ستی ہے. خاوند اگر نکاح عقد اندر آ گیا ہے, کیوں دین اسلام نے شروع دے اندر کیا ہے والدین نو پہلے سب نالوں پہلے بچی دے کولو اجازت لو, فلاں جگہ تے فلاں جوان دے نال تیرا رشتہ طے کرن لگے ہیں بیٹی تینوں قبول ہے. اے نکاح دے وقت جس وقت نکاح پڑھانا ہے او ادو نہیں اجازت لینی, ادو تے لینی ہے اجازت باپ دے کولوں. اے رشتہ طے کرن لگے ہیں ادو اجازت لینی ہے. دین اسلام نے کیا کیوں کیا ہے؟ کیونکہ دین اسلام دے اندر حقوق خاوند دے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی تیسری حدیث ابن حبان دے اندر آپ نے فرمایا جس عورت دے اندر 4 خوبیاں 4 صفتاں 4 وصف ہون گے او کل قیامت والے دن اللہ پاک اپنی جنت دے 8 دروازے کھول کے اس عورت دے استقبال واسطے آگے بڑھ کے اعلان فرمان گے اے عورت تیرے اندر دنیا تے رہ کے اے 4 کم کر دی رہی ہے, دنیا تے رہ کے تیرے اندر اے 4 صفتاں سن, زندہ سن, حیات سن, 4 صفتاں. اے میری بندی اے جنت دے 8 دروازے تیرے واسطے کھلے نے, اے میری بندی جس دروازے تو جی چاہے گزر جا. اے میری ماں بہنوں بیٹیوں اے تواڈی عظمت ہے, تواڈا مقام ہے. کتے صدیق دا نمبر آندا ہے تے نبی پاک نے فرمایا جنت دے 8 دروازے صدیق واسطے کھولے جان گے, لیکن ایک نیک عورت جدے اندر 4 صفتاں نے میرے نبی پاک نے فرمایا جڑی عورت 4 کم کر لے او دے واسطے اللہ پاک جنت دے 8 دروازے ہی کھول دیں گے. 8 دروازے جنت دے کھول دیں گے. سب نالوں پہلا کام کی کرنا ہے عورت نے فرمایا اذا صلت المرأۃ خمسہا, جیڑی عورت دن رات دے اندر 5 نمازاں ادا کر دیے, 5 وقت نماز ادا کر دیے. اور دوسرے نمبر تے فرمایا وصامت شہرہا, جدو ماہ رمضان آندا ہے رمضان دے فرضی روزے رکھ دیے,
وحسنت فرجہا اور اپنی عزت دی حفاظت کر دیے وَأَطَاعَتْ زَوْجَهَا اور اپنے خامد اپنے شوہر دی اطاعت کر دیے ادھروں شوہر دی اطاعت کر دیے شوہر دی اطاعت کر کے دلوں خوش ہو جاندی ہے آسمان والا رب آواز لگا کے کہندا ہے میری بندیے شوہر دی اطاعت زمین تے تو کیتی ہے میں اپنی جنت نو سجا کے تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے نے نیک عورت کیڑی عورت ہے جڑی خامد دی فرما بردار ہوئے خامد دی اطاعت کرن والی ہوئے خامد دی اطاعت کرن والی ہوئے خامد نو اکھاں کڈن والی نہ ہوئے خامد نو اکھاں کڈن والی نہ ہوئے معاشرے دے اندر بڑیاں عورتاں نے ایک جگہ تے رشتہ ویکھن واسطے گئے میں تے ویسے ہی گھٹ جانا میرے والد صاحب کہنے لگے نہیں یار تو جا اج میں چلو چلے جانے ہیں وہ چھوٹے بھائی دا رشتہ سی تے میں چلا گیا خیر رشتہ تھوڑا بہت طے ہو گیا سیگا وہ گھر دے اندر گئے ماحول ہی ایسا وہ خامد آ کے گل کرن لگا ہے تے وہ دی بیوی بیٹھی سی سامنے انہیں جدوں آیا اکھاں کڈیاں نا انہیں نیویں پا لی مجال 2 گھنٹے انہیں اک چکی ہوئے مڑ کے میں کہ ابو ایتھے رشتہ نہ کرو جتھے عورتاں دی جڑا نا سربراہی ہوئے اتھے رشتے نہیں چلدے اتھے رشتے نہیں چلدے اس عورت نو چاہیدا نہیں سی یہ کام کرنا انہیں بس ایویں 2 ککھاں کڈیاں نے خامد نے سر نہیں چکیا ڈردا ہے اے میری ماں بہن اپنے خامد نو بادشاہ بنا کے رکھ گھر دے اندر اے حاکم ہے کائنات دے اندر اس خامد دی کتے نہیں چل دی اگر چل دی ہے تے تیرے تے ہی چل دی ہے چل تو ہی بنا کے رکھ لے بادشاہ بنانا تیرا کام میں اللہ دی قسم جڑا غیرت مند خامد ہوئے گا کعبہ دے رب دی قسم تینوں ملکہ بنا کے رکھے گا بادشاہ تو بنا ملکہ بنانا خامد دی ذمہ داری ہے خامد دی اطاعت کرن والی عورت خامد دی اطاعت دے فرما برداری کرن والی عورت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی 4تھی حدیث آپ نے فرمایا جامع ترمذی دی روایت نبی پاک نے فرمایا اگر کسی شخص نو سجدہ کرن دا حکم ہوندا کہ کسی انسان نو سجدہ کر میں رب دا نبی عورت نو حکم دیندا کہ اپنے خامد نو سجدہ کر سجدہ کرنا جائز نہیں مخلوق نو سجدہ کرنا جائز نہیں سجدہ صرف اور صرف کنو سجدہ ہے خالق نو اس اللہ نو سجدہ ہے سجدہ اس رب نو سجدہ ہے میرے پیغمبر نے انتہا کر دیتی ہے فرمایا اگر کسی نو سجدہ کرن دا حکم دیندا میں رب دا پیغمبر ایک عورت نو سجدہ کرن دا حکم دیندا کہ تو اپنے خاوند نو سجدہ کر کیونکہ اس کائنات دے اندر عورت واسطے کوئی ایسی ہستی ہے ہی نہیں جدے سامنے سجدہ کرے وہ ہے ہی تے صرف خاوند دی ہستی ادھر آمدیے مسلح چکے ہے مسلح چوکے ذرا توجہ کرنا میرے وال مسلح چکے ہے مسلح چوکے بچھایا میں بھین کی کرن لگی ہیں آہے میں نماز پڑھن لگی ہیں میں تیری نماز رب نے قبول نہیں کرنی آہے تسی ایویں ہی کل دے بچے اٹھ کے تے فتوے لاؤن لگ پیندے وڈے مفتی کلاوندے ہو میں کہا میری بھین اے میرا فتوا نہیں مینوں جو مرضی کہہ لے لیکن تیری نماز تیرا روزہ تیرا حج تیریاں زکاتاں اللہ دی قسم رب نے تیری نماز قبول نہیں کرنی کہہ لگے تسی ایویں کہہ دے ہو میں نیکی دا کام کرن لگی ہاں میں تو نیکی دا کام کر لے ایک نہیں 1000 سجدے کر لے تیرے سجدے رب نے قبول نہیں کرنے میں کہا میرے کول حدیث موجود ہے حسن درجے دی حدیث ہے جامع ترمذی دی میرے پیغمبر نے فرمایا 3 انسان ایسے انسان نے وہ نماز تے پڑھتے نے لیکن انہاں دی نماز کنا تو اوپر نہیں جاندی کنا تک رہندی ہے کنا تو اوپر نہیں جاندی کنا تک رہندی ہے اور انہاں دے اندر ایک ایسی عورت ایسی بیوی ہے جڑی خاوند نو ناراض کر کے مصلی بچھا کے نمازاں پڑھدی ہے میری بہن تیریاں نمازاں دا کوئی فائدہ نہیں تیرے روزے تیرے حج تیریاں نمازاں دا فائدہ ادو ہوئے گا جدو خامد نو راضی رکھیں گی خامد نو خوش رکھیں گی
ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੀ ਨਹੀਂ ਕਿ ਖਰ ਦਿਮਾਗ ਜਿਹਾ ਖਾਮਦ ਨਾ ਹਕੂਕ ਦਿੰਦਾ ਹੈ ਤੇ ਫਿਰ ਉਹਨੂੰ ਵੀ ਰਾਜ਼ੀ ਰੱਖਣਾ ਹੈ। ਕੋਸ਼ਿਸ਼ ਤੇ ਕਰੇ ਰਾਜ਼ੀ ਰੱਖੇ, ਹੌਸਲਾ ਕਰਕੇ ਗੁਜ਼ਾਰਾ करे, लेकिन ऐसे खामद वास्ते नहीं, ये ऐसा खामद जिहड़ा नेक खामद दे हकूक पूरे अदा करता है, बीवी बच्चियां दे हकूक सारे देंदा है। और उस तो बाद ऐसी औरत अपनी बीवी ऐसे जिहड़ी बीवी अपने खामद नूं नाराज करके रखदी है, मेरे पैगंबर ने फरमाया इस औरत दी नमाज कन्ना तो ऊपर नहीं जाती। कन्ना तो उत्ते जाण दा की मकसद है? आसमान ते चढ़दी नहीं, जिहड़ी चढ़दी नहीं ते कबूल हुंदी कबूल ही नहीं हुंदी। फरमाया कानीतात कानीतात, पहला ते बुनियादी हक है अपने खामद दी इताअत कर, अपने खामद दी इताअत कर, अपने खामद दी इताअत कर। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इस खामद दा मुकाम, इस खामद दी अजमत नू बयान कीता है। फरमाया वालिर्रिजाली अलैहिन्ना दरजा, इन्हां खामदां नू अल्लाह पाक ने बीवियां दे ऊपर मुकाम कुछ ज्यादा दे दिता है, अजमत दे शान कुछ ज्यादा दे दी है। बीवी ओवे जड़ी खामद नू राजी ते खुश रख दिए, बीवी ओवे जड़ी खामद नू राजी ते बोलो अल्लाह तुहानू तुहाड़ियां बीवियां भी तुहानू खुश रखन। हाँ दुआ करना इंशाअल्लाह और रहमान अल्लाह रहम फरमाएगा। जरा रल मिल के माहौल नू बनाया करो। असल दे अंदर सही मानिया दे अंदर बीवी ओवे जिहड़ी अपने खामद नू राजी रख दिए ते खुश रख दिए। बीवी ओ जो खामद नू रखे राजी, बीवी ओ जो खामद नू रखे राजी, मन्ने उस दे सब इशार